بھائی غلام حیدر کہ منی بیٹھا موسم دیکھدا لکھیا انج ہومنا ہی رومنا میں ہا بھائی اصغر دیوتا صاحب منی بیٹھا موسم دیکھدا لکھیا انج ہومنا ہی رومنا میں ہا جو اوے کہیں دے گل دا ہا رویاں جنہ بائیں چ ہومنا میں ہا تے اس آمنا ہی نہ عاطف خان اس آمنا ہی نہ جے دی تانک دا کھو بس انجے پیا جومنا میں ہا جے دے راہ تے ہک دیدار دے پاروں ساری عمر کھلونا میں ہا تھوڑی تالیاں دی گونجے تشریف لیندن جناب آمن جار کیسا ہے مہمان شہرن انشاءاللہ معزوز کرسن بہت ہی خوبصورت انداز دے مالک جناب آمن جار کیسا ہے رحیم تمام اہل علاقہ اور دور نیڑے تو آئے ہوئے مہمانان گرامی اور شعراء کرام نے میری طرف السلام علیکم ٹائم ماحول موڑ اگلی گال تھوڑے نال کر لینے حکم آئی جناب بھائی مار غلام جعفر انجم جٹیانہ صاحب دا حافظ نعمان صاحب دا ایک دعا بھائی جیڑائی زمانے تے بدکار ہاں تیری رحمت دا مولا طلبگار ہاں جیڑائی زمانے تے بدکار ہاں تیری رحمت دا مولا طلبگار ہاں میرے عیباں تے مٹی تو پا سونیا تیرے سونے محمد دا حبدار ہاں جٹیانہ صاحب اور جتنے یہ حویلی باٹا ہی ہے نا یہ چونکہ میں پہلی باری تو کول آیا تو نا شاہ تو مڑ میرا اونج بھی زبان دگیر پھسدا ہے گل تو انے سناؤں بھائی اپوں ڈاڈھیاں نال پریتاں دے اچے اگ دے ڈھاڈھے ہوندے اپوں ڈاڈھیاں نال پریتاں دے اچھی اگ دے ڈاڈھے ہوندے نیت ہول تو خون سکائی رکھنے بھاویں 100 کو واڈھے ہوندے بھائی جان کیڑے جوڑن کیس غریباں دے ہم سم دے گاڈھے ہوندے او جیویں دا پھیرن پھرنا پوندا ہے ڈاڈھے سر پر ڈاڈھے چلو مہربانی او جویں دا پھیرن پھرنا پوندا ہے ڈاڈھے سر پر ڈاڈھے ہوندے تے غلام جعفر جیڑی شاہی اچ عدل نہ ہوندا ہووے اس شاہی دے شاہ تو ڈرنا جیڑی شاہی اچ عدل نہ ہوندا ہووے اس شاہی دے شاہ تو ڈرنا ہن میرا ڈر ویکھنا ہے بھائی بولا ہا پر بول سگیندا نہیں کسے لج دے پھا تو ڈرنا او تا یار مذاق تو کٹ دے حسین بھائی او تا یار مذاق تو کٹ دے حسین میں کیس طرح تو ڈرنا بھاویں کچھ نہ آکھیں ڈاڈھیاں دے آئے سب پالے سا تو ڈرنا اور آ گیا جی بھائی اسی مرن تو پہلے موئے ودیاں اکا مرن دی چاس آ گئی ہے مرن تو پہلے تو سانگنا بہت جیندہ کھلا پہ اینجا دا پہ موئے کی میں ودیاں تھوڑی دلیل دے ہوا بھائی عرفان کمر بھائی جی میں آئے بندے دا بہت جیا بنیا ہوندہ ہے انجے وانگ وکھیندے ودیاں کسے مگر جہان اچ دے راتی لگتا نال دھکیندے ودیاں سا اتلا کیس اتار آندہ ہے جھٹے جھٹ گھبریندے ودیاں کوئی پچھے تا ہولی جی آگ چھڑیندہ ہے بس ٹھیک ہے جیندے ودیاں اے ہو کیوں وائندہ ہے بھائی سٹا بھائی اسد ہے بھائی سٹا سجن مرین تب بندیاں دے پویوں بدل مہاندرے وائندے سٹا سجن مرین تب بندیاں دے پویوں بدل مہاندرے وائندے
موڑ شکل سیاپ وچ نہیں راندی پائے کیس بھلاندرے ویندین بندے کھردین کلر دی کتھ وانگو لگ اندر گھناندرے ویندین رات قبر چ وڑیاں ہی نہیں رکدی انج پاٹ لوہاندرے ویندین اسی مرن تو پہلے موئے ودیاں اکا مرن دی چس آ گئی ہے ہن ککھاں تو ہی کیس ڈریندا ہے انج ڈرن دی چس آ گئی ہے بھائی جان سنگ سات تے ساج دی فصلاں تے کنڈا دھرن دی چس آ گئی ہے ڈھگے ویچ کے معاملے بھرنے پہ وائی کرن دی چس آ گئی ہے ہن ہے موڈ تو کوئی ایک شعر نہیں جی مہربانی کہیں بھائی مار غلام جعفر جٹیانا صاحب بھائی جان کہیں نہ کٹ ویندین نسلان دے پچھے سائے کو چھوڑ کے ویندین کہیں نہ کٹ ویندین نسلان دے پچھے سائے کو جوڑ کے ویندین نہیں پچھے سائے کو چھوڑ کے ویندین نہیں کھادیاں مقدہ پیڑیاں تائیں انج ترکے جوڑ کے ویندین بھائی جان کہیں دھنگے دے کیس کجاک ہوندین کہیں دھنگے دے کیس کجاک ہوندین کنڈے ہائچ پوڑ کے ویندین نہ اپنا ویکھن کٹ دیاں تھپیو دائی بوڑ کے ویندین ہون ہور کوئی توڑا سناونا چلو ایک ہور توڑا سنائی وینا بھائی مل پوڑا ٹھل کے کچیاں تے کدی انج دے پیار ہی ویکھن چھڑی جیب تے کیس وساچا کرنے ایسا او اتبار ہی ویکھن جو بندے دھی نو دھی سمجھیں دے ہاں اتھے نہیں چودھاری ویکھن ہی سے ریت دے کٹنے ہر جاتے انج دے سرداری ویکھن تے اللہ کیا کرنا تاس کیا او نہیں میں نہ یاد کروں دوڑ آخری سنا کیوں بھائی او بھی سنائی تے بھی سنائی چلو ایک میں اپنی مرضی کر لیں بھائی اللہ بھائی جان تو میرے بہت توجہ نہ کر دے تین دوڑا سنائی دا پیا بھائی جان اللہ دیوے بخت جاگ کے رویے انجے نہ اگلاندے وطیے انجے نہ اگلاندے وطیے کیوں پتہ کوئی نہیں لگدا ویندیاں دا پچھے نہ پچھتاندے وطیے اوے باٹے آلے اوے میرا ہی کیس تجربہ ہے کیڑا بھائی جیڑے گاون گاندے وطیے سج سندا ہے کون سوال دے وچ بھاویں نیت کرلاندے وطیے تے بھائی عرفان دا حکم ہے میرا برا پاک دوے دی ترین دا تا لگدا ہے جے بندہ پیاسا ہوئے بندہ پیاسا ہوئے بھائی جان تو دوڑے تو میں نوا دا کھلا دے دودو پیا تو تیری سناؤں گا تو میں ہٹے میں نے تو ہی سنایا موڑ میرے آلو ایک بابا پاک دوے دی ترین دا تا لگدا ہے جے بندہ آپ پیاسا ہوئے بڑے بھیڑ تا حوصلے تروٹ ویندین کوڑا کیس دلاسا ہوئے اوے آپ پہ جھکدا ہے ملو خوشامت تو آپ پہ جھکدا ہے ملو خوشامت تو متھے بخت دا ماسا ہوئے ادا سے آپ بھرا تو نہیں ہوندی جدہ ہاتھ ویچ آئے کوئی تگال لے ادا سے آپ بھرا تو نہیں ہوندی جدہ ہاتھ ویچ اے آئی ودی ہوئے تو پتہ ہی مڑ کے مایا دا ودا بھائی ہوئے بخت عروج دی چوٹی تے رال وسن دے بھالا ویندین ودیوں میں ہر کوئی آتا ہے کسی شاید لوڑ بندہ حاضر بھائی ہوئے بخت عروج دی چوٹی تے رال وسن دے بھالا ویندین ہری سہتے چکیس ویراگیاں دے نیتاں دے تالا ویندین دھکے جدن جلیویں نفرت دے ادا ہوش اکالا ویندین دے ڈھلن تا خود سردارانو آپے پینان دے والا ویندین ہوئے شوق دے بھائی حافظ نعمان چدر صاحب دا حکم تے شاید آخری شعر بھائی ہوئے شوق جیا ہے لوگ مثالاں دے میں اچھا کریے پیار دا نائیں اچھا کریے پیار دا نائیں جدہ کن پڑوا کے کاسے چاہیے اے منظر لب دیکھتائیں یا چوٹیوں نکلے کھلیاں کھلیاں یا چوٹیوں نکلے
کھلیاں کھلیاں ہکے پیر تے ڈب یا کائیں آئے وٹے چلنے پوندین بالاں دے موڑ کیس بنیندا تائیں تے پاؤ پھٹ دی نال سنیندا ہا سنے کھڑک مدھانیاں گئیاں سنے کھڑک مدھانیاں گئیاں جنہ کیس سراندی کاج سوڑا کدے او پر بھانیاں گئیاں او کدے چڑیاں باجرے ہاکرا گئیاں کدے یار کھبانیاں گئیاں کدے رل کے بموٹتے ہاسے کھیڈاں موک جدڑ کہانیاں گئیاں اس نو پاکے آصف وعدہ کہندا ہے سچی گل منہ تے آوݨی اوکھی